السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسیں دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، ایس ٹائم ہیگا میں لنڈا بازار تے جیہڑے کہندے نیں روپیہ لیو 300 تے بندہ تیار۔ ناظرین، ٹھنڈ نے یقین کرو حالات یبلخت بنستہ کرتے نیں تے بس ہوئی پئی آ تے عوام کول پچھدے آں بئی عوام لنڈا خرید رہی آ۔ ایہہ آ جاؤ میرے نال۔ السلام علیکم۔ وعلیکم۔ بھا جی، کی حال چال؟ ٹھیک ٹھاک۔ بھا جی، کی نام اپنا؟ محمد حسن۔ حسن بھائی، کنی دیر توں لنڈا ویچ رہے آ؟ مینوں 6 سال ہو گئے بھائی۔ تے رات نوں سوندے نہیں؟ کیوں جی؟ آپے کہندے 6 سال ہو گئے ویچدے۔ 6 سال تے ہو گئے آ، لیکن سوئی دا وی اے نا رات نوں۔ اچھا، رات نوں سوئی دا وی آ۔ ہاں جی۔ اچھا، ایہہ کوٹ جیہڑا تسیں ایڈا لما پایا، ہاں جی۔ ایہہ اکو بندے واسطے کہ دوواں واسطے؟ بھاویں نا تسیں وی پا سکدے او، نال آئیو، جپھی پا لو۔ ایہہ جپھی پا لئیے تہانوں؟ ہاں جی، پا لو، آئیو۔ پکی گل آ؟ پکی گل آ۔ لو ناظرین، میں ذرا تہاڈے دوست دے کہن تے ہلکی جیہی جپھی پا لواں ذرا۔ ہاں جی۔ تے ایہہ کوٹ کنے دا جیہڑا تسیں پایا؟ 7000 روپے دا جی۔ لو، 7000 روپے دا؟ ہاں جی۔ او اینے دا تاں بکرا لبھ جاندا۔ تے بھائی توں اوہ کھا لے، کوٹ کاہتوں لین آ گیا سوہنیا؟ ایہدے چ کوئی رعایت ہو جائے گی؟ 6500 روپیہ فائنل آ۔ لو ناظرین، کہندا 500 روپیہ فائنل ہو جائے گا۔ گھٹ جا ہو، گھٹ 500 ہونا وا۔ 500 روپیہ گھٹ ہونا؟ ہاں جی، گھٹ ہونا۔ لو جی، میں ناظرین ہنے ای اوہ 6500 دا کہہ رہیا، میں کہیا میں خوش ہو گیا سی کہ شاید گل بن جائے، لیکن نہیں۔ ناظرین، اوہ کہہ رہیا گل نہیں بننی۔ تے میرے پچھے وی دوست لنڈا پھولن واسطے آئے نیں، ماسک چڑھا کے، لیکن میں پچھان لینے کون۔ آؤ میرے نال ذرا۔ ایہہ پتیسا وی لنڈے چ لبھدا؟ ایہہ رعایت آ کہ فل قیمت تے آ؟ ایہہ رعایت ای آ 10 روپے دی۔ ایہہ 10 روپے دی آ؟ ہاں جی۔ تے اگر لنڈے چ لینی ہووے تاں کی بھا ملے گی ایہہ؟ لنڈے چ وی 10 روپے دی لبھو۔ ایہہ لنڈے، کوئی رعایت تے کر، توں لنڈے چ پتیسا ویچن ڈیا، لنڈے دا پتیسا ایڈا مہنگا کیہنے لینا؟ اوہ لنڈے چ کیہڑا کپڑا جی؟ تے ویچن تے لنڈے بازار رہیا توں۔ آ جا، سانوں گھیو وی ایسے ریٹ لبھدا، 250 روپے کلو۔ گھیو 250 روپے کلو آ؟ ہاں۔ تے توں گھیے نال نہ بنا، توں مٹی دا تیل نال بنا لا پتیسا۔ مٹی دا تیل نال نہیں نا بندا۔ ہاں، کاہدے نال بندا اے؟ ایہہ گھیو نال ای بندا جی۔ ہاں جی۔ تینوں میں اک نسخہ دے دینا، بغیر گھیے توں بنے گا ایہہ۔ چلو جی، دے دیو نسخہ۔ گرم پانی لینا توں۔ ہاں جی۔ تے اوہ سر چ پا لینا۔ اچھا جی۔ جدوں تینوں سرت آوے تاں پتیسا لے کے نکلیں بازار چ۔ چلو ٹھیک اے جی۔ تے ہن کوئی رعایت کرنا کہ نہیں؟ ناظرین، اوہ کہندا بھاویں پتیسا میں لنڈے چ ویچنا، میں رعایت نہیں کرنی، تے اس کرکے اوہدے کول اسیں پتیسا نہیں کھانا۔ تے آ جاؤ، کیمرہ مین ایندی آ ذرا دوستاں نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوست، کی نام اپنا؟ یاسر۔ یاسر بھائی، ایہہ لنڈے دی اے کہ تہاڈی اے؟ نہیں، یہ تو میری ہے، برانڈڈ خود ہے۔ ایہہ کدوں لئی آ؟ ایہہ میں پچھلے سال لئی سی۔ ایتھوں ای؟ نہیں، ایتھوں نہیں فی الحال لئی۔ ہاں، ایتھوں دیکھن آئے آں۔ ایتھوں دیکھ کے تے لینے کتھوں؟ ایہہ فیر ایتھوں لے لئی دی آ۔ اچھا، یعنی کہ اک دن دیکھن آؤنا، ونڈو شاپنگ؟ Window shopping. پکی گل آ؟ Sunday to Sunday. اچھا، لنڈے چ تہانوں کیہڑی ایسی چیز لبھدی کہ بہت رش پیا وا کی؟ ایتھے اصل چ ریٹ بڑے مناسب ہوندے آ۔ ریٹ مناسب نیں؟ دکان والے ایہی چیز اوتھے دکان تے رکھ کے تے بہت زیادہ پیسے منگدے نیں۔ تے تسیں ایتھوں لے جا کے دکان بنائی اے کوئی؟ نہیں، نہیں۔ ہاں، اپنے پاؤن واسطے؟ اپنے پاؤن واسطے لئی دی۔ تے کنی کو شاپنگ کر لئی صبح دی؟ صبح دے آئے آں، ہلے فی الحال دو چیزاں لئیاں وا۔ کوئی کھان والی چیز وی ایتھوں لبھدی؟ نہیں، نہیں۔ کھان نوں آ گھٹا گھٹا ای آ بس فیصل آباد چ۔ ایہہ وی سستا لبھدا کہ فری؟ ایہہ فری۔ ایہہ فری لبھدا۔ Free of cost. لو ناظرین، دوست کر کے لنڈے چوں گھٹا فری لبھ رہیا، آ جاؤ کسے ہور کول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، کی نام اے اپنا؟ محمد حنیف۔ کتھوں آئے، کتھوں آ؟ ضلع پاکپتن۔ او پاکپتن توں ایڈا لما سفر کر کے ایتھوں لنڈا لینا اے؟ جی بھائی جان۔ ایڈی دوروں؟ ہاں جی بھائی جان۔ اوتھوں نہیں لنڈا لبھدا؟ نہیں جی۔ تہانوں لنڈے دی فرنچائز لا دئیے؟ نہیں جی۔ کیوں؟ اتنا امیر نہیں ہے۔ اوئے اسیں تیرے مگر آں دوستا، توں کل نوں گھبرا رہیا۔ تسیں کل نوں لبھنا ای نہیں۔ اوئے اسیں تینوں ہن نہیں لبھنا ادھے گھنٹے بعد۔ تے بس فیر۔ السلام علیکم۔ اوئے میرا دوست، ایدھر نوں دوست، نہ نہ، دوست ایدھر، ایدھر، ایدھر۔ بھا جی، ایہہ بندہ کلینا ہیگا جی۔ تہاڈی مہربانی، ایہنوں لنڈے چوں باہر کڈھیا جائے۔ ایہنوں؟ ہاں جی۔ ایہہ یقین منو، ایہدی گردن ویکھو، جوکاں چڑھیاں مار مار۔ ایہہ کنی دیر بعد نہاؤندا ایہہ؟ ایہہ 6 مہینے، ایہہ مراثی ہیگا، اک واری جدوں آیا اودوں نہانا، جدوں ایہنے جانا اودوں نہانا بس۔ اچھا، تسیں اج نہاتے او؟ الحمدللہ جی۔ نہیں، نہیں، الحمدللہ تے ٹھیک اے، نہاتے وی ہے۔ ہاں جی۔ صابن لایا؟ تہاڈے تے ٹھنڈا پانی روڑھیے تاں یقین آئے گا تہانوں۔ نہیں، مینوں تہاڈے تے یقین اے۔ اچھا، تسیں ایتھے لنڈا ویچ رہے او؟ نہیں جی، ہاں۔ میں دیکھ رہیا واں۔ لنڈا دیکھ رہے؟ لنڈا دیکھن نالے اوہ کلینا ویکھ رہیا۔ اچھا، تسیں مینوں ایہہ دسو، ہاں جی۔ بئی کنی دیر ہو گئی تہانوں لنڈا دیکھدے آں؟ مینوں ایویں 5 کو منٹ ہوئے۔ تے اکھاں اینج نوں کریو ذرا۔ کیوں؟ اینیاں اندر وڑیاں، مینوں لگدا 20 سال توں لنڈا دیکھ رہے۔ آہ جنے کپڑے تسیں پائے آ، تسیں اپنا کھول کے پیر بازار لا سکدے آ۔ لو ناظرین، دوستاں دی گفتگو دا بہت مزہ آیا۔ تے سب توں بہتا لنڈا ایہناں نے پایا، یقین کرو اوتھے گھٹ ٹنگیا، ایہناں نے بہتا پایا۔ ایہناں واسطے کلیپ کر دیو۔ ناظرین، مینوں فیصل کہہ رہیا سی اسیں کروڑ پتی لوک آں، تے اج لنڈا انج پھولن ڈیا بئی تاں کولی چ بوٹی لبھن ڈیا۔ او توں تے کہندا سی ساڈے سارے پڑھے لکھے کروڑ پتی آ، اج لنڈا توں پھولن ڈیا۔ گڈی صاف کرن واسطے کپڑا چاہیدا۔ ہیں؟ گڈی صاف کرن واسطے۔ کہندا گڈی صاف کرن واسطے، یقین کرو ایہدی موٹر سائیکل ٹوٹل جیہڑی 6500 دی ہونی اے۔ او یار، نہ یار، نہیں۔ بھین۔ بھائی نوں نہ دسیں یار۔ نہیں، تسیں تاں، او یار، نہ یار۔ اچھا، مینوں پہلے فیصل ایہہ دس، ہاں، کہ تسیں تاں کہندے سی کروڑ پتی آں۔ او یار، کروڑ پتی وی لنڈا ای پاؤندے آ، اللہ معافی دے۔ صرف فرق ایہہ وا، اوہ پہلے پاؤندے آ، اسیں بعد چ پا لینے آں۔ ایہہ کہ کروڑ پتی پہلے لنڈا پاؤندے، آہو، تسیں انگریز وی لنڈا ای پاؤندے، اوہ پہلے پاؤندے آ، اوہ جدوں لاہ کے ایدھر لیندے، فیر اسیں پا لینے آں۔ اچھا، تسیں لنڈے توں علاوہ کسے ہور برانڈ تے وی جا سکدے، ایتھے ای کیوں آؤندے آ؟ یار، ایتھے دراصل میں صرف اور صرف ایہہ چیزاں ویکھن آیا سی، جائزہ لین آیا سی کہ لوک کرونا دا کنا کو خیال رکھدے نیں، ایس او پی دا خیال رکھدے نیں۔ آہ بھائی ویکھ لو، ایس او پی دا خیال رکھ کے اوہنے مونہہ تے ماسک وی پایا وے، ٹھیک اے؟ تے اوہناں نے مونہہ تے ماسک پایا۔ او یار، تسیں ہن ریکارڈنگ وی کرن لگ پئے۔ ریکارڈنگ نہیں ہیگی، اوہناں نے مونہہ تے ماسک وی پایا ہویا، ہاں، تے تسیں لنڈا وی پایا ہویا۔ ایہہ لنڈا نہیں، ایہہ برانڈ اے۔ ہیں؟ ایہہ برانڈ دی۔ تے لنڈے چ آپ ای تاں کہندے برانڈ آندا۔ اوہ میں تینوں کہیا گڈی صاف کرن واسطے مینوں کپڑا چاہیدا سیگا، اوہ میں لین آیا سونی۔ اچھا، ایس او پی دا وی خیال کراں گے، پہلاں تسیں میرا خیال کرو، ہاں، کہ میں وی لنڈا لبھ رہیا، مینوں کوئی ہدایت والی جیکٹ کوٹ کتوں لبھ سکدا؟ اوہ پچھلی اک دکان ای، اوتھے بہت تالا پیس پئے آ۔ آہو، آہو۔ کیونکہ میں تہاڈا حساب لا لیا، تسیں مینوں لنڈے دے انسپکٹر لگ رہے او، جڈے تسیں تیار ہو کے آئے۔ نہیں، نہیں، اوہ تے سونی بھائی، ایہہ تے برانڈ دیاں چیزاں ہیگیاں نا، لیکن اوہ پچھلی اک دکان آ اوتھے۔ ہدایت والا پیس۔ آہ جیویں ایہہ پیس آ نا۔ اوئے، ایہہ نہیں اوہ لنڈے دا۔ او بس کر، لنڈا ای آ، اللہ معافی دے۔ لنڈا ہن ایہہ ہن آپ موقعے تے پھڑیا گیا، لنڈا خریددا۔ توں کنا کجھ پایا اوئے، اللہ معافی دے، تہاڈے گھر سیف الماری نہیں ہیگی، ہیں؟ لو ناظرین، ذرا اگے آؤ ذرا، فیصل میرے نال آ۔ اگے اک تینوں ہور کریکٹر وی لبھنا۔ اگے کون کون آیا نال؟ اوتھے جا کے ای دس دے۔ آ جاؤ۔ بھاجی، ایہہ کداں لائی اے؟ سونی، کدھر توں مرے، کیسا برا چھاپا ماریا۔ لو جی ناظرین، تہانوں اک کم نہیں، فیصل بھائی جاوے نا۔ اچھا، فرید اج فرید نہیں آیا ڈیوٹی تے، کہندا جی میرا تایا مر گیا۔ فیر دسو، لنڈے چوں کفن لبھن ڈیا تائے دا؟ نہیں، اوہ تایا اک میں جیکٹ لے گیا سی، اوہدی بو نال مر گیا۔ تایا ایہدا مر گیا وا، جیہڑے اگلے تائے نیں اوہناں دی حفاظت کریے تاں تایا ٹھنڈ نال مریا یار۔ میں کہیا اگلے تے بچا یار۔ تایا کی تایا ہے؟ اچھا، فرید بھائی، صحیح صحیح کدھر آئے سی؟ صحیح صحیح۔ یار، اصل چ میں کوئی لنڈا لین نہیں آیا سونی بھائی۔ اچھا۔ میری نا اک جیکٹ وا، اوہ میرے چاچے نے مینوں آیا سی، اوہ دبئی توں اوہنے مینوں لے کے دتی سی، اوہ گواچ گئی۔ اوہدے چ چھ ست جیباں سن، اوہدے چ پلاس، رینچ، پلاس، اپنا قینچیاں، سارا کجھ رکھ لئیدا سی۔ میں اوہ لبھن آیا واں ایتھے۔ مینوں شک وا کسے بندے تے، میں اوہ لبھن آیا بس۔ تے بندے تے شک آ، پھولن تسیں لنڈا ڈئے۔ نہیں، نہیں، مینوں بندے تے شک آ۔ اک منٹ ٹھہریں نا۔ او نہیں اوئے۔ او ٹھہر۔ اوئے، مرے تاں بہت پرانی اے۔ نہیں سونی، مطلب آپ توں کی پایا؟ بکری والا کوٹ توں پا کے آ گیا نا۔ توں وی تاں لنڈا لین ای آ، ہور ایتھے کی کرن آیا؟ اچھا، جیہڑی تہانوں میں گل پچھ رہیا، اوہدا جواب دیو، میرے دوالے نہ ہووو۔ وی تسیں چھٹی تے کیتی سی وی میرا تایا مر گیا۔ وی تایا تہاڈا کداں مریا، وی دسو ذرا عوام نوں۔ بھائی، تایا دفنا کے سدھے ایدھر ای آئے آں۔ ہاں جی۔ سونی بھائی، میں تے آہ لنڈا ویکھ کے قسمے مینوں راہ چ اک گانا یاد آ گیا۔ کیہڑا جی؟ او لنڈا رکھ وچکار دتو ای، وے سانوں ٹھنڈ وچ مار دتو ای، وے بیڑا تیرے سردی دا، ہوئے سردی دا، او لنڈا رکھ وچکار دتو ای۔ فلکو دے تائے دی کڑی سسی۔ سسی آہندی اے، سسی آہندی اے، "پنوں، مینوں ٹھنڈ بہوں لگدی اے تے مینوں لنڈے دا کوٹ لے دے۔" تے پنوں نے آکھیا اکو ای آواز دے وچ، او میرے ہسدے نین روا کے، او مینوں تختوں بھوئیں تے لاہ کے۔ کی آہندی سسی؟ سسی آہندی اے کہ مینوں پنوں اک کوٹ لے دے۔ پنوں آکھیا، "کوٹ بہوں مہنگا اے۔" اوہ کہندی، "توں تے میرے نال پیار کردا، توں تے آکھیا سی زمانے دی ساری دولت مینوں لے کے دئیں گا، توں مینوں اک کوٹ نہیں لے کے دے سکدا؟" پنوں نے فیر درد بھری آواز دے وچ اکو ای گل آکھی اے۔ او میرے ہسدے نین روا کے، مینوں تختوں بھوئیں تے لاہ کے، او مینوں ٹھنڈ وچ مار دتو ای، مینوں ٹھنڈ وچ مار دتو ای، او بیڑا تیرے سردی دا، ہائے سردی دا، لنڈا رکھ وچکار دتو ای۔ سسی نے فیر آکھیا، سسی نے آکھیا، فرید ویکھیا، فرید نوں جدوں ویکھیا تے سسی کہندی، "آہ تے میرے تائے دا منڈا اے۔" تے اوہنے ریکویسٹ کیتی اے، میں اپنے ویر سوہنی نوں دساں گی۔ اوہنے سوہنی نوں دسیا تے فیر اسیں سارے نے ریکویسٹ کیتی اے، سوہنی بھائی، سجاد صاحب نوں نہ آکھنا کہ اسیں لنڈے چ پھردے پئے آں۔ باقی بڑی مہربانی تیسی۔ اچھا، سسی ساریاں گلاں تینوں ای کرن ڈئی آ، ویسے میں حساب لایا اودوں دی۔ میری اوہدے نال پریکٹس۔ لو ناظرین، لاسٹ فیصلہ تاں لنڈا چھپا بازار میں، تے آؤ ذرا۔ ادھر چور پھڑیا، لنڈا چوری کر رہا۔ دیکھو ناظرین، آ جاؤ میرے نال۔ اوئے، اوئے، اک منٹ اوئے۔ چور۔ اوئے، اوئے، اک منٹ ٹھہر جاؤ۔ غریباں دا مال کھاندے او، تہانوں حیا نہیں آندی؟ اوئے۔ شرم۔ آہ کی اوئے؟ او تسی کہی جاندے۔ او لعنت تیرے تے۔ تسی تاں چور نہیں ہو سکدا، میں ایہدی گارنٹی دینا۔ میں سمجھیا کہ اوہنوں کُب نکل آیا دا قسمے۔ استاد جی، آ وی نال آ، تسی آپے مینوں چول ماری کہ یار دو جیکٹاں لکو لا، تے ہن آپ مینوں پھڑاؤن دے۔ کیہڑے بے غیرت نے تینوں کہیا بئی ایداں دیاں لکو؟ چنگی لکو لیندا۔ تسی مینوں لکاؤندیاں دیکھ لیندے، میں چنگیاں لکوئیاں سیگیاں۔ اچھا مٹھے، مینوں ایہہ دس بئی توں کہیا سیگا کہ میرا چاچا باہروں آ رہیا، میں لاہوروں ایئرپورٹ توں اوہنوں لین چلاں۔ تے توں لنڈے چ مثال تیرا چاچا گٹھ چ آیا وا۔ میں تہاڈا کسے نال لنڈا پھولن آیا؟ کی کرن آیا توں؟ میں ایتھے جیہڑے مستحق لوک نا، غریب لوک آ، ہاں۔ میں اوہنوں دیکھدیاں شاپنگ کردیاں، میں اوہناں دی جیکٹ چپ کر کے 20-20 ہزار روپیہ پاؤن ڈیا واں۔ اوہناں دی جیکٹ چ؟ ہاں۔ ہن میرا بھائی توں آپ نا پھولنا شروع کر دئیں۔ تسی ایدھر کدھر بے ٹائم آ، میں چک کے آ گیا یار۔ اسی تے بھائی تاں اس تے دیکھ رہے سی بئی یار رش بہت اے فیصل آباد دے لنڈن بازار چ۔ جے اج اسی اک چھٹی کر ای لئی آ، اوہ منگ کے چھٹی لے لئی تے اوہ وی ساڈے مگر ای آ کے کلیان پاؤن۔ چھٹیاں بھاویں تسی دو کرو، لیکن جھوٹ تاں نہ بولو۔ توں کہیا سی میرا تایا باہروں آ رہیا تے توں پھولن لنڈا ڈیا۔ میں بھلا کدوں کہیا تایا باہروں آ رہیا؟ جو دروازہ نہیں کھڑکیا، مطلب وی تایا باہروں آ رہیا۔ تے باہروں ای آیا سی اوہ۔ باہروں ای آیا سی، اوہ بائی پاس والی سائیڈ تے رہندا، اودھروں باہروں اندر آ گیا۔ ایہنے ایئرپورٹ توں لین جانا سی، ہن ٹھنڈ چ جاندا، کجھ پا کے ای جانا سیگا ایہنے۔ ایزی ہو توں، ایزی ہو، میں کہہ دیاں گا سارا ایویں ای۔ نہیں نیشا، توں مینوں کہیا کہ توں تے بھائی فیصل کیہا تھوڑی جیہی شرٹاں چک لیا، تہاڈا میں سوچن ڈیا کہ تہاڈا سوچیے اوتھوں ذلیل ہوئیے۔ اوئے اک منٹ ٹھہر جا، آہنی آ، آہنی آ میرے، آہنی آ۔ بڑی وڈی چکی آ، بڑی وڈی۔ آ ویکھ میرے لئی چکی، آ ویکھ۔ کڈی وڈی چکی۔ ایہدے تے مینوں تیرے ول بندے نیں کنے پیسے۔ یار، ایہہ میں تیرے چھوٹے بھائی لئی چکی آ، اوہ چھوٹے دی آ۔ اوئے بڑا خاندانی طور تے چور ہیگا ای ماشاءاللہ۔ سونی بھائی، میں تے اچانک آ گیا لنڈے چ۔ ہاں۔ ایہہ لنڈا پھولن واسطے بچیاں نوں جداں فوجی ٹریننگ نہیں ہوندی، ہاں۔ ایداں ٹریننگ دیندا 20 دن پہلے۔ ایہہ دونے۔ وی لنڈا کداں پھولنا اے۔ ہاں۔ اے ویکھ سونی بھائی کوٹ پایا جیویں جا کے انج کرن لگے۔ ایہہ جیکٹ پا کے ایداں لگنا جیویں بچیاں دا طیب اردگان نہیں ہوندا، اللہ معاف۔ ناظرین، ایہہ صرف گلاں کر رہے نیں اپنا لنڈا چھپاؤن لئی، مینوں گلاں کر رہے نیں۔ ایہہ کہندا سی بئی میرا چاچا آ رہیا باہروں، آہ کہندا سی میرا تایا مر گیا، فیصل کہندا میں کروڑ پتی آں، تے ایس ٹائم تنے روڑ پتی آ۔ اک منٹ۔ زندگی دیاں دعاواں دؤں گا تینوں، آ مینوں کچھا لے دے۔ قسم اے۔ آہا۔ میں تھلوں دی پانا نگا۔ میریاں بددعاواں لگن گیاں جے ایہنوں کلے نوں لے کے دتا۔ یار لے دے۔ میری سن لے گل میرا بھائی۔ ویکھ، میں تیرے کول زندگی چ نہیں کدے منگیا کجھ۔ اوئے اوہ کداں لے دیوے وچارا، اوہنے ساڈے نالوں بہتا لنڈا پایا ہویا چیک تے کتے۔ سونی، قسم دی گل آ، توں لے کے دینا، میں تینوں دعاواں دؤں گا۔ توں آہ کرنا کی آ کچھا؟ ہیں؟ ایہنوں میں اتے پا کے سپائیڈر مین بننا وا۔ ایہنوں میں کی کرنا؟ آ ساڈی انٹری لاؤنا نا، تہاڈی مہربانی بھائی نے کوئی۔ تہاڈی انٹری کیوں نہ لائی اے؟ یعنی کہ تسی میں تے تائے دی فوتگی تے آں، توں کہہ دیں۔ ہیں؟ میں غائبانہ جنازہ پڑھیا وا۔ ماشاءاللہ، واحد بندہ وا جیہدے ماشاءاللہ 21 تائے فوت ہو چکے آ آلریڈی۔ ہلے پورا سال پیا وا۔ بندہ وا 21 توں 42 نیں۔ ہلے سال چڑھیا وا تے 21 تائے فوت ہو گئے آ۔ یار نا یار، سونی بھائی، اللہ پاک بہتر جاندا کہ اک دوسرے تے پردے رکھنا سکھو۔ ایہنے چوری کیتی سی، تہاڈا کم سی ایہدا پردہ رکھ دے۔ ایہدا پردہ میں کداں رکھاں کہندا؟ تسی پردہ رکھیا وا؟ ہن مینوں کی پتا کہ توں ایں۔ توں تاں میرا اشارہ تے دے۔ توں میرا پردہ تینوں جے میں کہیا سی لیزر لائٹ ماری جی بال دئیں، اسی سمجھ جانا سی توں۔ لیزر لائٹ مار لا، اللہ معافی دیوے۔ تینوں میں کہیا سی ہارن ماری، او، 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 او توں کیتا؟ میں بہرام ڈاکو نہیں ہیگا وی ہارن ماراں پہلے۔ بہرام کر کے بہہ فیر۔ توں وی بہرام کرن ڈیا، ہن سارا کجھ کیتا کرایا۔ ناظرین، لنڈا چور، توں، میرا مطلب اے لنڈا پھول رہے سیگے ایہہ تنے جنے۔ او اک منٹ، آہ چہرے ایدھر، اک منٹ۔ ناظرین، فیصل بھائی کروڑ پتی آدمی نیں، لنڈا صرف شوق نال پھول رہے۔ کروڑ پتی آدمی نیں، لنڈا صرف ایہناں نوں حکیم نے دسیا بئی تسی ہر اتوار لنڈا پھولنا، کیونکہ ایہنوں پتے چ پتھری اے ایہدی۔ اوہنے کہیا بئی توں لنڈا پھول، کدی تیریاں اکھاں چ درد نہیں ہوئے گی، پنی چ درد نہیں ہوئے گی، گردے چ پتھری نہیں ہوئے گی، دل دا وال نہیں بند ہوئے گا، سر دا وال بھاویں بند ہو جائے۔ لو جی مٹھا جی، تسی جاندے جاندے کوئی میسج دے دیو لنڈے دے بارے۔ میسج، میرا پیکج نہیں اے۔ فرید، توں وی کوئی میسج دے۔ 100 دے سارے، 100 دے سارے، 100 دے سارے۔ کداں، کداں؟ دوسرے، 100 دے سارے، 100 دے سارے۔ چپ کر کے کھلوتا، کی گل ہوئی؟ لٹ پٹ لو، لٹ پٹ لو۔ اوئے نا اوئے، پاگل اے توں۔ او لٹ پٹ لو، تہانوں کہن ڈئے، لٹ پٹ لو۔ لٹ پٹ دانا، مکئی دا دانا۔ ڈکم ڈکم ڈویا do, 80، 90 پورا 100۔ تسی پتا کی کرو، تنے کہو بئی ہڈیاں گوڈے گھساواں گے، لنڈا ملو تے گھر نوں جاواں گے۔ اوداں نہیں تسی جانا، تہانوں ایتھوں ککھ نہیں لبھنا، تہانوں آپ ہی پیسے لاؤنے پینے آ تے لا لو گے۔ تینوں تے ٹینشن ہی کوئی نہیں ہیگی، ماشاءاللہ بوری بند لاش جیہا بنیا توں آپ۔ ماشاءاللہ چلم پورتی کر کے سر تے پا آیا واں، تینوں کہندا افاہ توں دوڑیا توں ایں نوں آ گیا وے توں۔ گل چ اوسے طرح پھندا لے کے توں ایں نوں دوڑ آیا واں۔ آہو، توں اینا کجھ پا کے توں اللہ معافی تے لنڈے دا بل گیٹس بنیا وا، کوئی سانوں وی پتا لگے نا وی کیتا کتاب۔ تینوں مزیداری دی گل دساں، او ویکھ نکر تے اویس تے حسنین، او وی لنڈا خریدن ڈئے۔ ناظرین، اج سارے ہی لگدا ایہہ لنڈا پھول رہے نیں۔ اللہ پاک نے گچک لے کے اتوں نیمبو نچوڑ لئے۔ نہیں، نہیں، ایداں دا سچی مچی مفت پیزا کھاندا ای، بھلکے تاں۔ کوئی پیزا کھاندا ہووے، اوتھے جا کے نچھ مار دینی۔ اوہ میرا بھائی آ، تیرا ہووے۔ فرید نوں نا، فرید نوں 5-5 کلو آٹا دو ہتھاں چ پھڑیا۔ میں کہیا 10 کلو اکٹھا لے آؤندا، کہندا میرے کول چکیا نہیں سی جانا۔ ہتھ چ 5-5 کلو پھڑیا۔ ایہناں نوں پیزا پہلی واری ملیا تے اوہدی سندھی ٹوپی بنائی۔ اچھا، فیصل بھائی دے گھر پیزا آیا تے اتے گوانڈھیاں توں ساگ لواؤن ڈیا پیزے تے۔ کہندا اس نے سالن نہیں لایا۔ یار ناظرین، کوئی گل نہیں ہیگی، تن جانے میرے دوالے ہوئے آ۔ ایہہ لنڈا پھول، اک منٹ۔ اوہ توں ہویا ساڈے دوالے۔ ارے توں ساڈے دوالے۔ لؤ ناظرین، ایہہ ایہناں نوں تناں نوں دیو۔ میں کھلاڑی بندہ پچھیا، لنڈ چ ہنیری چلن ڈئی آ، دیکھ تسیں ایہنے کداں دی لائی، چیک کر لے۔ میں تہانوں ایہہ وی ایہو ای کہواں گا کہ جیہو جیہی ٹھنڈ پین ڈئی آ، کچھ لے لو، بڑی ٹھنڈ جو مار۔ ناظرین، تسیں دیکھیا کہ اج لنڈا بازار بہت شغل میلہ ہویا، بہت سارے دوست وی ملے۔ ناظرین، ایتھے ہر کیٹاگری دے لوک آؤندے نیں، کوئی ساڈے ورگے مزدور وی آؤندے نیں، کوئی کار تے، کوئی پیدل، کوئی موٹر سائیکل تے۔ تے ناظرین، لنڈا سردی روک رہیا وا پورے طریقے نال۔ عوام کہہ رہی وی ایتھے اسیں اس لئی، سانوں برانڈڈ چیزاں ملدیاں سستیاں۔ تے ناظرین، پروگرام دا وقت ختم ہو گیا، مینوں دیو اجازت، اپنا بہت خیال رکھنا تے دیکھدے رہنا سجاد جانی آفیشل۔ اللہ حافظ۔